عشق دا سوکھا نہیں سجنا نبھائیدا عشق دا سوکھا نہیں سجنا نبھائیدا کدے کدے دید لئی سولی چڑھ جائیدا کدے کدے دید لئی سولی چڑھ جائیدا کدے پوچھو ابو بکر صدیق کولوں مکے دی آبادی دے اندر مار مار کے کافر سٹ کے چلے گئے تے بیا کے جڑا پوچھیا ابو بکر نبی دی خاطر انہاں مارا کیوں کھا رہے آئے تے ابو بکر نے بھی یہی جواب دیتا عشق ایڈا سوکھا نہیں سجنا کمائیدا کدے کدے دید لئی سولی چڑھ جائیدا ایتے کدے پوچھو عمار ابن یاسر کولوں ایتے صہیب رومی کولوں پوچھو درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریاء شافر الجزا نبی اکرم شفیع معظم تاجدار برحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد واجب القدر واجب الاحترام معزز محترم سامعین کرام قرآن مجید فرقان حمیدی کے بڑی معروف آیت کریمہ پڑھنے شرف حاصل ہویا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اِنَّا أَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا اللہ نے ارشاد فرمایا اِنَّا أَرَدْنَا الْأَمَانَةَ ارشاد فرمایا کہ اساں نے اپنی امانت نو نازل فرمایا علی السماوات والارض والجبال آسمانہ پہاڑاں تے زمین تے فابین ان یحملنها انہاں نے اس امانت دا بوجھ اٹھان تو انکار کر دیتا واشفقنا منها انکار ہی نہیں کیتا بلکہ ڈر گئے وحملها الانسان پھر اس امانت دے بوجھ نو انسان نے اٹھا لیا اس امانت مراد مفتی نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ آپ ارشاد فرماندے نے اس امانت مراد اللہ رب العزت دے فرض کیتے گئے احکامات نے اللہ رب العزت نے ارشاد فرمایا زمین آسمان تے پہاڑوں کیا میرے فرض کیتے ہوئے احکامات نو بجا لاؤ گے پورے پورے کرو گے ادا کرو گے زمین آسمان تے پہاڑا نے عرض کی تھی الہ العالمین اگر اسی ادا کر لیا اجر کی دے میں گا تو ارشاد فرمایا پھر تو ہڈے واسطے جنت دے نظارے تیار نے عرض کی تھی الہ العالمین جے اس امانت دا بوجھ نہ چک سکے تے پھر اللہ نے ارشاد فرمایا پھر تو ہڈے واسطے جہنم دے انگارے تیار نے بعد مفسرین نے فرمایا کہ اس امانت مراد ذکر الہی ہے لیکن بعض صوفیاء فرماندے نے کہ اس امانت مراد فکر آخرت ہے بعض مفسرین فرماندے نے اس امانت مراد علامہ بیضاوی رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا اس امانت مراد ایک پتھر ہے ازل دے دھیڑے اللہ رب العزت نے زمین آسمان تے پہاڑوں نو ارشاد فرمایا زمین آسمان تے پہاڑوں او فلاں پتھر میری امانت ہے تو تسی انہوں اٹھا لو گے زمین آسمان تے پہاڑا نے عرض کی تھی الہ العالمین ساڑھے کو او پتھر نہیں اٹھایا جانا اس وقت آدم علیہ السلام دی روح بولی علامہ بیضاوی رحمت اللہ علیہ نے اتھو تک لکھیا کہ آدم علیہ السلام دی روح اٹھی اور ٹوری ٹوری اس پتھر دے قریب آئی اور اس پتھر نو اینج کر کے ہلا کے جگ کیتا اور واپس اپنی جگہ تے جا کے کھڑے ہو گئے زمین آسمان تے پہاڑاں وال ویکھ کے کہن لگے جے رب مینوں کہندا چک تے میں چک لینا سی توجہ ساریاں دی ہے اج میں صرف اگلے جمعے دی تقریر دی تمہید بیان کرنی ہے تے اگلے جمعے میں تقریر بیان کرنی ہے بھائی اج میں صرف تانوں تمہید سنا چلیا میں تھوڑا جا تانوں عشق والے پنڈے پڑھن لگیا ہوں توجہ میرے ور رکھے اج
علامہ بیضاوی رحمت اللہ علیہ فرماتے نے دوسری مرتبہ پھر قدرت دی آواز آئی زمین آسمان تے پہاڑوں کیا میری امانت دا بوجھ اٹھا لو گے؟ زمین آسمان تے پہاڑ خاموش نے. آدم علیہ السلام دی روح اٹھی آ کے اس پتھر نو اٹھایا اور اٹھا کے اپنے گھٹنیاں تک بلند کر کے پھر نیچے رکھ دیتا. اپنی جگہ تے کھڑے ہو گئے تے زمین آسمان تے پہاڑاں وال ویکھ کے کہن لگے زمین آسمان تے پہاڑوں جے رب مینوں کہندا تے میں چک لینا سی, جے مینوں کہندا تے میں چک لینا سی. اللہ رب العزت دی پھر آواز آئی, قدرت دی آواز آئی زمین آسمان تے پہاڑوں کیا میری امانت دا بوجھ اٹھا لو گے؟ یہ پھر خاموش نے. آدم علیہ السلام آئے اور آ کے اس نو اپنی چھاتی تھی کر بلند کر لیا, نیچے رکھ کے اپنی جگہ تے کھڑے ہو گئے تے زمین آسمان تے پہاڑاں نو مخاطب کر کے کہنے لگے رب کعبہ دی قسم ہے اگر رب مینوں کہندا تے میں چک لینا سی. علامہ قاضی بیضاوی رحمت اللہ علیہ تفسیر بیضاوی دے اندر فرماندے نے آدم نے جدو قسم اٹھا لی تو اللہ نے ارشاد فرمایا آدم میری امانت دا بوجھ ہن تو ہی اٹھاویں گا, اس امانت دا بوجھ تو اٹھاویں گا, تیری اولاد اٹھاوے گی. گرامی قدر حضرات, آدم علیہ السلام دی روح نے اس پتھر نو اٹھایا, اٹھا کے اپنا انج کر کے دوواں ہاتھاں نال بلند کر لیا اور بلند کر کے پھر زمین تے رکھ نیچے رکھ دیتا, مقام تے رکھ دیتا جتھا او پتھر دا مقام سی. گرامی قدر حضرات, علامہ بیضاوی رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا کہ اس تو بعد انسان تے اللہ رب العزت دے احکامات جڑے فرائض نے او لاگو کر دیتے گئے. وما خلقت الجن والانس الا ليعبدون. یہی وجہ کہ علماء نے اس آیت نو بھی اس دی دلیل بنا کے پیش فرمایا کہ اللہ رب العزت نے زمین آسمان تے پہاڑاں نو اپنا مکلف نہیں بنایا بلکہ انسان نو اپنا مکلف بنایا ہے. انسان اس بات دی ذمہ داری اٹھا لی انسان نے کہ اس ساری ذمہ داریاں میں اٹھاواں گا, میں چکاں گا, میں بوجھ اٹھاواں گا. علامہ قاضی ثناء اللہ پانی پتی مظہری نقشبندی مجددی آپ تفسیر مظہری دے اندر ارشاد فرماندے نے, آپ ارشاد فرماندے نے کہ اگر کوئی آکھے کہ اس امانت مراد اللہ رب العزت دے فرض کیتے گئے احکامات نے گل اے بھی ٹھیک ہے, اگر کوئی آکھے کہ اس تو مراد ذکر الہی ہے گل اے بھی ٹھیک ہے, اگر کوئی آکھے کہ اس تو مراد فکر آخرت گل اے بھی ٹھیک ہے, اگر کوئی آکھے کہ اتھو اللہ رب العزت دے احکامات نے اللہ رب العزت دے پچیدہ اور خفیہ راز نے گل اے بھی ٹھیک ہے کہ امانت وچ خیانت نہیں کیتی جاندی, کسے نو کسے دا راز دس دتا جاوے اور راز بھی امانت ہوندا ہے. یہ بڑیاں تفسیراں نے, میں انشاءاللہ کوشش کراں گا ایک وقت آئے گا تو میں انشاءاللہ کوشش کراں گا جدوں میں وقت ملے تو میں اس تے گفتگو کراں کہ انسان اللہ دا رازدان ہے. یہ میں ایک الگ موضوع بیان کراں گا انشاءاللہ, میں ادی تیاری کر رہا ہوں. انسان اللہ دا راز دے, خدا دا راز ہے انسان, ادھے اندر اتنے اللہ دے راز چھپے ہوئے نے جے انسان نو خود نہیں پتا کہ میں کی چیز ہوں. گرامی قدر حضرات, اللہ رب العزت نے اس وقت زمین آسمان تے پہاڑاں نو تو ارشاد فرمایا, لیکن قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں اگر صوفیاء دی زبان دے اندر آپ کامل صوفیاء دا قول نقل فرما کے کہندے نے کہ اگر صوفیاء دی گل کیتی جاوے تو صوفیاء فرماندے ہیں کہ اے نہ تے فرائض نے, اگر اے فرائض مراد ہوندے تو فرشتیاں نو بھی اللہ رب العزت دی طرف احکامات کے دتے گئے نے, وہ بھی مکلف نے, جن بھی مکلف نے. نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو معراج کرنے واسطے تشریف لے کے گئے تھے, نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا کہ کچھ فرشتے سجدے دی حالت ہے, کوئی رکوع دی حالت ہے, کوئی قیام دی حالت ہے, کوئی قعدے دی حالت ہے, کوئی تشہد دی حالت دے اندر, کوئی کسی حالت, کوئی سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم دے وظیفے پڑھ رہا, کوئی کسی قسم دی تسبیحاں پڑھ رہا, کوئی اللہ اکبر دی تسبیحاں پڑھ رہا, کوئی سبحان اللہ دیاں تسبیحاں پڑھ رہا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جبریل ایک کی پہ کر دینے تے کدوں دے پہ کر دینے. جبریل نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, اللہ نے جدوں دا انہاں نو پیدا فرمایا ہے, انہاں دی ڈیوٹی یہ کہ قیامت تک یہی جملے کہندے رہن. جیڑا فرشتہ قیام دی حالت ہے جو قیام چ قیامت تک رہے گا, جیڑا رکوع چ رکوع قیامت تک رہے گا, سجدے والا سجدے قیامت تک رہے گا. گرامی قدر حضرت پتہ چل گیا فرشتے بھی مکلف نے, جنات بھی مکلف نے. وما خلقت الجن والانس الا ليعبدون. اللہ نے انسان تے جنوں نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے.
کامل صوفیاء فرماندے نے کہ اگر ساڈے کول پوچھو تے نہ اے فرائض مراد نہیں، اگر ایک صرف فرائض ہوندے تے کلے انساناں تے ہی فرض کیتا جاندا، اگر اے ذکر الہی ہوندا تے صوفیاء فرماندے نے کہ اگر اے ذکر الہی مراد ہوندا، اس امانت تو مراد تے پھر اے پرند چرند اے ذرے زمین دے ذرات قطرات درختاں دے پتے اے اللہ دا ذکر کیوں پہ کردے نے؟ پھر چاہیے اے سی کہ صرف انسان ہی اللہ دا ذکر کردا، کوئی اور مخلوق نہ کردی، کیونکہ انہوں نے امانت دا بوجھ اٹھایا ہی نہیں۔ گرامی قدر حضرات، صوفیاء فرماندے نے ادھ تو مراد کوئی ایسی ظاہری چیز نہیں جڑی ساڑی سمجھ چاہن والی ہوئے، لیکن اتھے آکے قاضی ثناء اللہ پانی پتی نے ذرا عشق دے وچ آکے جڑا عشق دا جملہ لکھیا، آپ فرماندے نے صوفیاء فرماندے نے اتھے امانت تو مراد آتش عشق ہے، عشق دی اگ۔ اللہ نے ارشاد فرمایا ازل دے دہاڑے زمین آسمان تے پہاڑوں، کیا میرے عشق دی اگ وچ جل جاؤ گے؟ کیا میرے عشق دی اگ وچ جل جاؤ گے؟ انہاں نے عرض کی تھی الہ العالمین نہیں، ساڑھے کو اس امانت دا بوجھ نہیں چکے آ جانا، نہیں چکے آ جانا۔ اس وقت آدم علیہ السلام دی روح بولی الہ العالمین کوئی نہیں چکدا، اجازت ہوئے تو میں ہی نہ چک لواں، تیرے عشق دا بوجھ ہے نا، کوئی نہیں پیا چکدا، میں ہی نہ چک لواں۔ اللہ نے ارشاد فرمایا کہ جڑا عشق دے وچ دھوکھا دے نا تے او دی سزا وڈی ہوندی ہے۔ جے عشق کرنے تے پھر اتھے معشوق نو دھوکھا نہیں دینا، پھر ادھے تے ثابت قدم رہنا پوے گا۔ اللہ نے ارشاد فرمایا اے آدم تینوں نہیں پتا جی امانت دا بوجھ نہ چکیا گیا تے جہنم دے انگارے تیار نے، جہنم دے انگارے تیار نے، جے اگر چک لوے گا پھر جنت دے نظارے تیار نے۔ اس وقت حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ فرماتے ہیں اوٹھ مستے ہوئے تے ایک من دی بجائے 2 من بھار جگ جاندا ہے۔ آدم علیہ السلام دی او دی کیفیت، او دی جمال دی کیفیت اس طرح آپ تے چھائی ہوئی سی، آپ نے بھار وال ویکھیا ہی نہیں، آکھا جے جھکان والا گا تیرے ورگا ہے تے پھر تو جو چکاوے گا میں چک لواں گا، تو جو چکاوے گا اج میں چک لواں گا۔ گرامی قدر حضرات، اللہ رب العزت نے پھر انسان کو ارشاد فرمایا کیا بندہ میرے عشق دا بوجھ چک لمے گا، میرے عشق دا بوجھ اٹھا لمے گا؟ اتھے آ کے علماء نے بڑی سونی جو گفتگو ارشاد فرمائی، میرا دل کرتا میں پہلے پڑھا رب دا قرآن، پھر علماء دی زبان تے ترجمانی کر دے۔ ماں اچھی بولو سبحان اللہ پڑھیے قرآن بھائی۔ اینو تقریر نہ سمجھا جائے، میں تقریر اگلے جمعے انشاءاللہ عرض کراں گا، ہن تسی توجہ کر کے میرے والے سبحان اللہ فرمائی جاؤ بھائی۔ اللہ نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ اللہ نے ارشاد فرمایا بدیا میرے عشق دا بوجھ چک لوے گا، عرض کیتی آلہ چک لواں گا۔ اتھے خالق تے مخلوق دی گل نہیں ہو رہی، اللہ تے آدم دی گل پئی ہوندی ہے۔ اللہ نے فرمایا بدیا میرے عشق دا بوجھ چک لوے گا، عرض کیتی آلہ چک لواں گا۔ فرمایا جنت چھڈنی پوے گی، عرض کیتی آلہ تیرے عشق بدلے چھڈ دیواں گا۔ فرمایا 350 سال سجدے چ رونا پوے گا، عرض کیتی آلہ رو لواں گا۔ فرمایا مارا کھانیاں پین گیاں، عرض کیتی آلہ کھا جاواں گا۔ فرمایا سولی چڑھنا پوے گا، عرض کیتی آلہ چڑھ جاواں گا۔ فرمایا آرے ہیٹھا آنا پوے گا، عرض کیتی آلہ آ جاواں گا۔ فرمایا یوسف بن کے مصر تے بازار چ وکنا پوے گا، عرض کیتی آلہ وک جاواں گا۔ فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پین گیاں، عرض کیتی آلہ سہ جاواں گا۔ فرمایا ابراہیم بن کے اگ وچ چھالا مارنیاں پین گیاں، عرض کیتی آلہ مار دیواں گا۔ فرمایا اسماعیل ورگے پتر دی حلق تے چھری رکھنی پوے گی، عرض کیتی آلہ رکھ دیواں گا۔ فرمایا میرے
عشق بدلے بازارہ چ وکنا پوے گا عرض کیتی آلہ وک جواں گا فرمایا پتھر کھانے پین گے عرض کیتی آلہ کھا جواں گا فرمایا طائف جو جا کے پتھر کھانے پین گے عرض کیتی آلہ کھا جواں گا فرمایا سب تے ڈنگ کھانے پین گے عرض کیتی آلہ کھا جواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا جانا پوے گا عرض کیتی آلہ چلا جواں گا فرمایا کربلا دے چٹیل میدان تے ڈیرے لانے پین گے عرض کیتی آلہ لگا لواں گا فرمایا علی اکبر ورگا پتر دینا پوے گا عرض کیتی آلہ دے لواں گا فرمایا علی اصغر ورگے پتر دی حلق تے تیر کھانا پوے گا عرض کیتی آلہ کھا لواں گا فرمایا سکینہ روندی ویکھ نہیں پوے گی عرض کیتی آلہ ویکھ لواں گا فرمایا سارا تن من دھن لٹانا پوے گا عرض کیتی آلہ لٹا دیواں گا فرمایا عباس دے بازو کٹے ویکھنے پین گے عرض کیتی آلہ ویکھ لواں گا قدرت ول ہوئی آواز آئی بندیا سجدے چ سر کٹوانا پوے گا عرض کیتی آلہ کٹوا دیواں گا فرمایا پھر نیزے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کیتی آلہ تیرے عشق بدلے پڑ جاواں گا قدرت ول آواز آئی بندیا آج سارے کام میرے عشق بدلے کرے گا پھر میں بھی نہ تینوں فرشتیاں کولوں سجدے کراواں مینوں رب کون آکھے فرمایا جے تینوں بھی نہ مسجود ملائکہ بناواں تے مینوں رب کون آکھے اللہ رب العزت نے اے جڑا آدم علیہ السلام نو آکھیا نا اسجدوا لآدم سجدہ کرو آدم نو ایک پیچھے بڑی کامیابی سی جدی وجہ تو حکم دیتا گیا کہ اسجدوا لآدم آدم نو سجدہ کرو کیوں کیونکہ انہیں میری امانت دا بوجھ اٹھا لے ہے انہیں میری امانت دا بوجھ اٹھا لے ہے وگرنہ یاد رکھے جے عشق ایڈا سوکھا کوئی نہیں ایڈا سوکھا کوئی نہیں عاشق مول کے کہندے عشق ایڈا سوکھا نہیں سجنا نبھائیدا عشق ایڈا سوکھا نہیں سجنا نبھائیدا کدے کدے دید لئی سولی چڑھ جائیدا کدے کدے دید لئی سولی چڑھ جائیدا کدے پوچھو ابو بکر صدیق کولوں مکے دی آبادی دے اندر مار مار کے کافر سٹ کے چلے گئے تے جا کے جڑا پوچھیا ابو بکر نبی دی خاطر انیاں مارا کیوں کھا رہے آئے تے ابو بکر نے بھی یہی جواب دیتا عشق ایڈا سوکھا نہیں سجنا کمائیدا کدے کدے دید لئی سولی چڑھ جائیدا ایتے کدے پوچھو عمار ابن یاسر کولوں ایتے صہیب رومی کولوں پوچھو اے حضرت حبیب کولوں پوچھو حضرت خبیب بن عدی کولوں پوچھو تے آپ بھی یہی جواب دین گے ساڈیاں لاشاں دے ٹکڑے اس وجہ تو ہوئے گے عشق ایڈا سوکھا نہیں سجنا کمائیدا کدے کدے دید لئی سولی چڑھ جائیدا کدے کدے دید لئی سولی چڑھ جائیدا ایتے پوچھو حضرت سلیمان فارسی کولوں ایتے کوئی جا کے پوچھے حضرت اویس کرنی کولوں اے کوئی جا کے پوچھے حضرت خواجہ بایزید بستامی کولوں ایتے کوئی شاہ منصور کولوں جا کے پوچھے ایتے کوئی جا کے قاضی علم الدین کولوں پوچھے ایتے کوئی جا کے ممتاز قادری کولوں پوچھ کے آو ایتے کوئی عامر چیمہ شہید کولوں پوچھ کے آو ایتے کوئی پوچھے بابا خادم حسین رضوی کولوں آپ یہی جواب دینے گے اسی ایویں نہیں
जाना मुहम्मद दे नामे ला दितियां आप दा एक ही जवाब होवेगा इश्क एडा सौखा नहीं सजना कमाई दा इश्क एडा सौखा नहीं सजना कमाई दा कदे कदे दीद लई सूली चढ़ जाइंदा कदे कदे दीद लई सूली चढ़ जाइंदा। इश्क एडा सौखा नहीं तो इश्क करना हर बंदे दे बस दा काम भी नहीं। ग्रामी कदर हजरात बयान ते मैं बड़ा सौखा जा बड़ा सोहना जा सोच के आया सा साढ़े सौण का थोड़ा जा मसला बन गया। मैं अज दे दिन कल मेरिया 6 तकरीरां ने मैं किबला कारी साहब की मैं तरला किया मैं क्या अज नहीं जाना तुसी अज मेरे को ही रहो तो ये भी माशाअल्लाह मेरे को ही ने तो इस लिहाज के नाल इंशाअल्लाह मैं पहले भी अर्ज किया सी कि ये सिर्फ मेरी तमहीद समझा दे तकरीर अगले जुमे मैं अर्ज करांगा तो तुसी सारे टाइम ना लाओगे भाई आओगे ना इंशाअल्लाह। मैं इंशाअल्लाह कल जरा मैं इंशाअल्लाह अगले जुमे जरा बयान करना इंशाअल्लाह सुनोगे ईमान ताज़ा होगा। मैं खुद कह रहे हैं इंशाअल्लाह ईमान ताज़ा होगा इंशाअल्लाह। रब दी बारगाह तक पहुंचण दी बड़ी अजीब जी जुस्तजू पैदा होगी दिल के अंदर बड़ी निराली जी एक चमक एक लज्जत आएगी। मैं जो सुनिया मैं जो पढ़िया मैनू तो बड़ी आई वल्ला तुहाडे दिलों का की हाल है अल्लाह बेहतर जानता है। लेकिन याद रखिया जे इंसान मुकल्लफ है और सब तो पहली चीज़ है मुहब्बत इलाही इश्क इलाही। इश्क इलाही इंसान दे सीने दे अंदर आ जाए तो इस तो वड्डी नेमत होर हो कोई नहीं सकती। नौजवानों इश्क हकीकी इनू किया जाता है इनू इश्क हकीकी किया जाता है। अल्लाह रब्बुल इज़्ज़त दी बारगाह च दुआ अल्लाह करीम सानू अपनी ये सारी तरीकत दी मंजिल तय करन दी असलूब दी मंजिल तय करके इश्क दे उस मकाम तक पहुंचण दी तौफीक अता फरमाए जिथे कमली वाले आका अलैहिस्सलातु वस्सलाम ने सहाबा कराम नू पहुंचाया। अल्लाह करीम सानू भी उन्हां दे गुलामां विच शुमार फरमाए। अज नमाज इशा तो बाद किबला सूफी महबूब आलम चौराही नक्शबंदी मुजद्ददी साहिब आप दे आस्थाने ते खत्म खाजगान दे सिलसिले दे अंदर उर्स मुबारक दी तकरीब